حضرت حسن حسین دی ذات عالی علی شیر خدا شیر دو میں لخت جگر رسول بطول جائے عاشق رب دے مرد اتنے ردوں میں کدو تریوان حبیب خدا دینے دو تریوان حبیب خدا دینے تے اونچی جگ دے وڈے مڈیر دوویں شرک تو پرے پرے ردو میں تے جنا او جنا کدی سوال نہ دکھیتا اجوا او جن کدی سوال او رد کیتا بکیرا مولا کے ویر دو میں منزل عشق دی جنا ثبوت کیتی قدم پھیر دو میرے تیگ عشق دی یاد شہید ہوئے کیا بات ہے کیا بات ہے ماشاءاللہ تیگ عشق دی یاد شہید ہوئے تی پٹھے ظالم موذیاں کیر دو میں گنج زہری پاک نیدود کاندے مدان دے ڈیر دو میں تک قوت ہوتیاں او زور نیرا آئے
زور نہیں لائے تے بیٹھے من رضائی دنیا تو پیاسے تر گئے تے دین دنی دے سائیں سخی حسین دا کم تے درج پاک شہادت دے او رب بخشے آدی قدر تے چنگ چنگے شواس تے ہون آگے ردو میں بہت خوب ماشاءاللہ بہت خوب ماشاءاللہ تیرا دی وچ رضا خدا رہے تسیس رکھ کے ہیٹ شمشیر تو میں ذات حق دی نال مثال ہوئے تے دلوں دور کر کے میرے تیر تو میں مہربان تم میاں اے مومنا دے مہربان تم میاں مومنا دے تے مددگار میں سنجی سویر دو میں حل مشکل آبار سب کل کر دے ہتھو ہتھ مانگا دے او دیر دو میں او مہربان تم میاں مومنا دے تی مددگار نے سنجی سویر تو میں حد مشکل آبار سکل کر دے Hey!
حضرت بي